رب نے فرمایا پیارے محبوب وانذر عشیرتک الاقربین، اپنے قریبیاں اکٹھے کرو، اپنے قریبیاں اکٹھے کرو تے رب دا ڈر سناؤ، پیغام پہنچاؤ، تبلیغ کرو، قریبیاں پہلے اکٹھے کرو۔ اے نہیں کہ پتر بے نمازی ہوئے تو جناب باپ والد جڑا ہے 6 مہینے واسطے میں جی ملیشیا تبلیغ کرنے واسطے جا رہا، میں جی فلانی جگہ تے چہل روزہ لاؤن واسطے جا رہا، میں جی سہ روزہ لاؤن واسطے جانا، میں کیا کاٹو تبلیغ شروع کر، اگر تیرا بچہ نمازی ہے پھر دوسرے نو تبلیغ کرے گا، اثر ہوئے گا۔ اگر تیرا گھر دا بیٹا شراب نہیں پیندا، زنا نہیں کردا، تیری گل چ تحصیل پیدا ہو جائے گی۔ اگر تیرے گھر دے اندر تیرا اپنا ہی جڑا اور جڑا گھر دا کنبا خراب ہے، تبلیغ چ اثر نہیں ہوئے گا۔ حیدر کرار دے آقا میرے آقا نے جدو تبلیغ دا آغاز کیتا، رب نے حکم دیتا وانذر عشیرتک الاقربین، سونے سب نالوں پہلے اپنے قریبیاں نو بلاؤ، انہاں نو رب دا ڈر سناؤ۔ میرے آقا پھر ایویں نہیں بلایا، میرے آقا نے روٹی پکائی، کھانا پکایا، میرے آقا دعوت کی تھی، روٹی کھوان تو بعد قبیلے والے سارے کٹھے نے، میرے آقا کریم نے فرمایا اگر میں تانوں کہا کہ فلانی پہاڑی کے پیچھوں دشمن حملہ کرنے لگا ہے، میری گل کا اعتبار کرو گے؟ انہیں آخیا جی تسا صادق بھی جے، تسا امین بھی جے، تاری زبان جو کدی غلط نہیں نکلیا، اسا اقرار کرنے ہاں، تسا غلط نہیں کہہ سکتے۔ میرے آقا نے فرمایا پھر میں ایک ایوی دعویٰ کرنے لگا وا، کائنات تے رب نے مینوں آخری نبی بنا کے بھیجا ہے۔ ایتھے آ کے شریکی والے مخالف ہو گئے، ایتھے آ کے قبیلے والے مخالف ہو گئے۔ بندہ کروڑاں دا ہوئے نا، بندے دی قیمت کروڑاں دے لحاظ نال ہوئے، لیکن گھر والے قریبی جڑے نے حسد کرتے نے، شریکا پٹتے نے۔ میرے آقا کریم نے جدو اللہ دا پیغام پہنچایا، فرمایا میں اللہ دا آخری رسول ہاں، علی 10 سال دا بچہ ہے، میرے آقا دے قریب کھلوتا ہے۔ میرے آقا نے کیا تاڑے وچوں کہڑا ہے جڑا مینوں اللہ دا نبی منے گا؟ علی اٹھ کے کھڑے ہو گئے، میرے آقا میں تانوں مرنا وا، تسا رب دے سچے نبی بن کے آئے جے۔ میرے آقا نے علی المرتضیٰ، کیونکہ میرے آقا کریم دے بغل مبارک دے قریب ہوندے سن، میرے آقا نے بٹھا دیتا بھی تو تے بیٹھ جا، تو تے پہلے ہی میرا ہے، تین تو پالے، تین نال تے پیار ہی میرا ہے، علی تو بیٹھ جا۔ میرے آقا کریم نے بٹھایا، پھر دوسری دفعہ میرے آقا نے اعلان کیتا، کوئی جناب چودھری نہیں بولیا، کوئی قریش کا سردار نہیں بولیا، کوئی میرے آقا کا رشتہ دار نہیں بولیا۔ علی المرتضیٰ نے شیر خدا نے جدو پھر دوسری دفعہ سنیا کہ میرے آقا کہندے نے تاڑے وچوں مینوں نبی کون منے گا؟ علی پھر اٹھ کے کھڑے ہو گئے، سونیا میں تینوں مننا گا اور دنیا دسے گی علی نے جہو جہاں من لیا ہے، کائنات کے اندر ایویں کوئی مان ہی نہیں سکتا نبی پاک۔ میرے آقا نے پھر علی نے بٹھایا، فرمایا تو میرا ہے، تو نے بیٹھ جا۔ علی المرتضیٰ شیر خدا بار بار اٹھتے ہیں، یا رسول اللہ تاڑے جدو آواز ہوتے کوئی لبیک نہیں کہہ رہا، تاڑے آواز ہوتے کوئی جواب کے اندر اپنی حاضری نہیں لوا رہا، تو میں علی پیغام دینا چاہنا اگر نبی دی آواز دے ہوتے سب نالوں پہلے لبیک کا یا رسول اللہ کیا ہوئے کہ شیر خدا علی المرتضیٰ نے کیا ہوئے۔ میرے آقا کریم علی المرتضیٰ شیر خدا نے ایمان لے کے آئے، بچپن دے اندر میرے آقا تے ایمان لے کے آئے۔ ایک دن میرے آقا نماز پڑھ رہے ہیں، سیدہ خدیجہ الکبریٰ بھی میرے آقا کریم دے نکاح دے میں تشریف لائے گئے سن، آپ بھی نماز جناب پڑھ رہی ہیں، علی بھی نماز پڑھ رہے ہیں۔ حضرت ابو طالب نے ایک دن ویکھ لیا، ویکھیا تے آکھیا علی بیٹا تو کی کر رہا سے؟ آکھیا جی میں نبی پاک کے پیچھے نماز پڑھ رہا سا۔ میرے آقا کریم نے جدو ابو طالب دا جملہ سنیا، میرے آقا نے فرمایا میں اللہ دا سچا نبی بن کے آیا اور اللہ نے میرے نماز دا حکم دیتا ہے، لہذا اسی نماز پڑھنے ہاں تے رب دا پیغام دینے ہاں۔ الہکم الہ واحد، کائنات کے اندر ایک ہی الہ ہے جڑا عبادت کے قابل ہے، تے میں محمد اس الہ دی عبادت کرواؤن واسطے آیا ہوا۔ ابو طالب کہندا نے علی المرتضیٰ بیٹا کہ جویں تینوں آندے نے انج کری رکھ، منع نہیں کیتا، منع نہیں کیتا، آخر جامع آدھے محمد مصطفیٰ انج کری رکھ۔ وقت گزرتا گیا، میرے آقا کریم علیہ السلام نے حیدر کرار شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم دلال انہوں وقت گزرتا گیا۔ ایک دن ایسا آیا میرے آقا کریم نے مکے دے لوگاں ستایا، تکلیف دی تھی، رب کائنات نے حکم فرمایا پیارے محبوب ہن مکہ پاک چھوڑ کے مدینے پاک نو سدا واسطے آباد کر دیو۔ نبض کہو سارے سبحان اللہ۔
حضرات گرامی دے توجہ فرمانا امام الانبیاء دے غلاموں میرے آقا کریم نے حکم خدا بندی آ گیا فرمایا پیارے حبیب مکے والے سارے تیرے دشمن بن چکے ہیں سارے تانوں شہید کرنا چاہتے ہیں قتل کرنا چاہتے ہیں لیکن اللہ دیاں تدبیراں وہ سب نال غالب ہونے والی نے اللہ فرماندا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے پیارے حبیب اے آپس کے اندر میٹنگ پہ کر دے اسا تانوں قتل کر دیواں گے یا انہاں نوں جناب تو در بدر کر دیتا جائے انہاں نوں جلا وطن کر دیتا جائے یا انہاں نوں شہید کر دیتا جائے اے پیارے محبوب یا تہاڈی قید دے متعلق سوچ رہے نے اے پیارے حبیب انہاں اپنی تدبیراں کیتیاں نے انہاں اپنے منصوبے بنائے نے لیکن تیرا رب سب نالوں ڈاڈا ہے تیرا رب سب نالوں اعلی ہے اے حبیب میں حکم دینا مکہ چھوڑ کے مدینے چلے جاؤ میرے آقا کریم نے حکم خدا بندی نے عمل کیتا ابو بکر نے حکم دے دیتا ابو بکر نال میرے آقا نکل کے جان لگے ہجرت فرمان لگے میں ایک جملہ دینا چاہنا اج کل اگر کوئی پنڈ دا پرانا پاکستانی اپنے جناب پنڈ چ رہن والا شہر وچ رہن والا وہ آندا فلانا مہاجر بن کے آیا اساں وسیندے ہاں او وسیندیاں دی کوئی شان نہیں وسیندیاں دا کوئی مرتبہ نہیں مرتبہ او دا ہی ہے جڑا آقا دے نام لگ جاوے مرتبہ او دا ہی ہے جڑا آقا دے نال لگ جائے او پاویں حبشے دا رہن والا بلال حبشی ہوے حبشے تو چل کے آیا لیکن مکے دے وسیندے ابو جہل نے پیچھے چھڑ دیتا اتبا وسیندہ پیچھے رہ گیا شہبہ تھلے رہ گیا لیکن اے مہاجر میرے آقا دا جانسار حضرت بلال نو کھانے کعبے دی چھت تے کھڑا کر کے میرے آقا اذان دلوا کے دنیا نو پیغام دے دیتا اللہ تے اللہ دی رسول دی بارگاہ دے اندر عزت او دی ہے جڑا انہاں دے نامے اپنی جندا لا دیندا ہے لہذا کدی یہ جملہ نہ بولیا کرو اساں وسیندے ہاں اے فلانی برادری مہاجر اے ہجرت کر کے آئے نے او کدے واسطے ہجرت کر کے آئے نے ایک ملک واسطے ہجرت کر کے آئے اپنی جان واسطے ہجرت کر کے آئے اپنا ایمان بچان واسطے ہجرت کر کے آئے اے کسے ہور دا طریقہ نہیں اے تے مصطفیٰ دا طریقہ ہے جدوں جان دے دشمن بن جان جدوں وطن چ رہن لگے والا اس وقت ہجرت کر جانا اے میرے آقا کریم دا طریقہ ہے اللہ دا دسیا ہویا طریقہ ہے میرے آقا ہجرت کرن لگے میرے آقا نے علی المرتضیٰ نو بلایا فرمایا علی میں جان لگا وا تساں میرے بستر تے لیٹنا ہے آقا میں بستر تے لیٹاں گا فرمایا لوکاں دیاں امانتاں میرے کول پئیاں ہویاں نے صبح امانتاں واپس کر کے علی تساں بھی آ جانا علی مرتضیٰ شیر خدا میرے آقا تے بستر تے لیٹن لگے اور اللہ دے نبی نے علی نو حکم عطا فرما دیتا علی المرتضیٰ میرے آقا دی بارگاہ چ عرض کرتے رہے کملی والیا باہر 40 جوان کھڑے نے مکے دے سورما کھڑے نے مکے دے بڑے بڑے کڑیل جوان کھڑے نے سونے نبی تانوں کوئی نقصان نہ پہنچا دین میں تواڈے نال جانا میرے آقا فرمایا علی میں ہر ایک نو نظر نہیں آندا میں تے نظراں والیاں نو نظر آنا ایک کافر دروازے تے کھلوتے بھی رہن گے میں محمد انہاں دے وچوں لنگ کے چلا جا علی المرتضیٰ شیر خدا نے میرے آقا دی بارگاہ چ خدشے دا اظہار کیتا یا رسول اللہ کوئی نقصان نہ دے دے من آکھیا علی پریشان نہ ہو تساں بستر تے لیٹ جاؤ میں جانا تے میرا رب جانے اللہ رب العالمین نے فرمایا اے میرے پیارے حبیب تساں باہر نکلو 40 جوان کھلوتے نے اپنے ہتھاں چ تلواراں لے کے نیزے تے بالے لے کے شمشیراں لے کے کھلوتے
دیتے ہیں. اللہ نے حکم دیتا اے پیارے حبیب وجعلنا من بین ایدیہم سدا ومن خلفہم سدا فاغشیناہم فہم لا یبصرون. سونے انہاں دے اگے بھی پردے کر دیواں گا, انہاں دے پیچھے بھی پردے پا دیواں گا, انہاں دے اوتے بھی پردہ کر دیواں گا. فاغشیناہم اے تینوں ویکھ ہی نہیں سکن گے. فہم لا یبصرون انہاں دی اکھاں کھلیاں ہون گیاں لیکن نبی دا نور نظر نہیں آئے گا. اکھاں کھلیاں ہون گیاں نبی دا چہرہ نظر نہیں آئے گا. میں کیا 14 صدیاں پہلے انہاں کافراں نوں آقا دا چہرہ نظر نہیں آیا, لیکن جدوں تاجدار گولڑا وادی حمراء چ پہنچے عشاء دیاں سنتا چھڑ دیاں کہ جلدی دے اندر سفر کرنا ہے. آنکھ لگ گئی, میرے آقا تشریف لے کے آئے. میرے آقا فرمایا میرے علی تو تے سید ہے, تو تے میرا خاندان ہے. اے بیٹا عشاء دیاں غیر موقعہ سنتا کیوں چھوڑی آئی؟ عرض کی تھی آقا غیر موقعہ سن, سفر دی جلدی سی. میرے آقا فرمایا میرے علی کوئی اور چھڑے تے چھڑے لیکن تو تے میرا شہزادہ ہے, میری سنت پہ عمل کرنا تیرے تے لازم. پیر میرے علی شانو میرے آقا جان سار دا چہرہ نظر آیا, میرے آقا کریم دا جلوہ نظر آیا. کافرہ ادو بھی نہ ویکھ سکے لیکن عاشق جڑے نے اج بھی جدوں بھی تصور کردے نے ادو آقا دا چہرہ نظر آ جاندا ہے, آقا دیاں زلفاں نظر آ جاندیاں نے. تاجدار گولڑا نے میرے آقا دا چہرہ ویکھیا تے دنیا نو پیغام دیتا آکھیا ملک چل دے بدر شاشانی. علی نے پتر کا ذکر پیا کرنا پیر میرے علی شاہدہ اندھے ملک چل دے بدر شاشانی یہ مت چمک دی لاٹ نورانی مت چمک دی لاٹ نورانی کالی زلف تے آنکھ مستانی مخمور اکی ہے نعمت بئی یا سبحان اللہ سبحان سبحان اللہ. جنہوں نظر آیا میرے آقا دا چہرہ انہوں نے دسیا میرے آقا دا چہرہ انجدہ ہے. اور 14 صدیاں تو بعد بھی آقا کریم جلوہ عطا کر سکتے ہیں. ایمان ہونا چاہیے ہے, عقیدہ ہونا چاہیے ہے. علی المرتضیٰ میرے آقا دے بستر تے لیٹ گئے. آپ فرما دے جدوں فجر دا ویلا آیا میرے آقا کریم ہجر فرما گئے. جدوں فجر دا ویلا آیا میرے آقا فرما دے علی خرشیر خدا اپنے آقا دے بستر تے اٹھے. آپ نماز واسطے اٹھے, دیوارہ چھوٹیاں چھوٹیاں نے. کافرہ ویکھیا اور آکھیا او تے کوئی بستر تے لیٹیا ہوا ہے, کوئی تے بستر تے لیٹیا ہے. ایک نوجوان آ کے کہندا ہے او کدا محاصرہ کر کے بیٹھے ہو, او کدے واسطے کھلوتے ہو؟ انہاں آکھیا محمد مصطفیٰ جدوں سویرے نکلن گے اساں شہید کر دینا. انہاں آکھیا او تے چلے جا چکے نے, او تے آقا جا چکے ہیں, مسلمانہ دا نبی تے جا چکے ہیں. اندر نانا او بستر تے لیٹیا ہویا ہے, او تے کون ہے؟ جدوں فجر دا ویلا ہویا علی المرتضیٰ اٹھے. کافر سارے آ گئے. آکھے علی تیرا نبی کتھے وے؟ آکھیا چوکیدار تسی ہو, پوچھ دے میرے کولوں پے ہو اور چوکیدارا کی پہ کر دے سو؟ میرے آقا ایسے دروازے جو لنگ گئے سانوں نظر نہیں آئے. آقا نظر آ بھی نہیں سکتے. میرے آقا کریم نظر اونی ہوندے نے جدی نظر ابو بکر دے تابع ہوندی ہے.
جدی نظر عمر دے تابع ہوندی ہے، جدی نظر عثمان دے تابع ہوندی ہے، جدی نظر علی دے تابع ہوندی ہے، علی المرتضی شیر خدا۔ اس تو علاوہ امام فخر الدین رازی نے تفسیر کبیر چ لکھیا، اس تو علاوہ اعلی حضرت داتا گنج بخش علی حجویری نے اپنی کتاب کشف المحجوب چ لکھیا، جدوں علی لیتے ہوئے نے رب کائنات نے جبریل تے میکائیل نو بلایا، فرمایا جبریل و میکائیل جی رب جلیل، فرمایا اگر میں تانوں دوواں نوں زندگیاں عطا کیتیاں نے، تاڈے دوواں دا بھائی چارہ ہے جبریل تے میکائیل دا، رب نے آسماناں تے بھائی چارہ قائم کیتا۔ آکھیا اگر تہاڈے وچ اگر میں ایک نوں کہاں کہ دوسرے دے اپنی جان نچھاور کر دے، تاڈے چوں کیڑا ہے جڑا ایک تو دوجے دے جان نچھاور کرے؟ حضرت جبریل بھی کہن لگ پے یا اللہ میں تیری تعریف کراں گا، یا اللہ میں تیری تعریف کراں گا، یا اللہ میری زندگی چ برکت دے دے۔ میکائیل بھی یہی جملے بولے، آپس کے اندر بھائی چارے تو نازل کر لئی، آکھیا اسی جان نہیں دے سکتے، رب کعبہ دی عزت دی قسم ہے۔ فخر الدین رازی لکھ دے نے اللہ نے حکم دیتا، فرمایا جاؤ زمین تے چلے جاؤ، دیکھو محمد مصطفیٰ دا او پیارا جانثار، میرے آقا کریم دا او پیارا غلام، جاؤ میرے نبی دا جانثار علی شیر خدا او دا بھائی چارہ اساں قیام کیتا ہے، جاؤ دیکھو اپنی جان دی پرواہ کیتے بغیر بستر تے لیٹا ہے۔ جبریل تے میکائیل جبریل تے میکائیل دونوں زمین تے آ گئے، کدے حکم تے آئے؟ رب دے حکم تے زمین تے آ گئے۔ رب نے فرمایا اگر تسا یہ کام نہیں نہ کر سکتے پھر جاؤ چلے جاؤ، جڑا نبی دا جانثار ہے، جڑا نبی دا پیارا ہے، انہاں دے بستر تے لیٹے آئے، پتہ ہے بعد جوان کھلوتے نے، جان بھی چلی جا سکتی ہے، اپنے آپ کو قربان کرن دے جذبے نال علی لیٹے آئے، جاؤ اس زمین تے جا کے علی شیر خدا دی حفاظت کرو، جا کے علی شیر خدا دے ایک سرانے بہ جائے، ایک پواندی بہ جائے۔ حضرت جبریل تے میکائیل علی دے سرانے تے پواندی جا کے کھلو گے، نالے کندر بخ بخ یبنا ابی طالب، اے علی ابن ابی طالب تینوں مبارک ہوئے، تو زندہ باد ہے، تو زندہ باد ہے، بخ بخ یبنا ابی طالب، علی تو زندہ باد ہے، تو زندہ باد ہے، تو او مقدس ذات ہے جڑا کائنات کا رب ہو کے فرشتیاں نے سامنے تیری ذات فخر فرما رہے ہیں، تیری ذات فخر کر رہے ہیں رب۔ تے رب نے سانو تیری سیکورٹی واسطے بھیجا ہے، رب نے تیری حفاظت واسطے بھیجا ہے۔ علی علام کر رہے ہیں، آخیا علی تو زندگی کے اندر کوئی ایسی نیند کیتی ہوئے، کوئی ایسا سکون کی رات گزاری ہوئے، علی شیر خدا فرماندے نے، فرمایا جدوں بھی رات سوندے سا فکر یہ ہوندی سی سویرے پتہ نہیں اٹھنا ہے یا نہیں اٹھنا، لیکن خدا کی عزت کی قسم جدوں میرے آقا کریم نے اپنے بستر تے لٹایا، میرے آقا کریم نے اپنے بستر تے لٹایا تے آقا نے فرمایا علی تو سویرے امانتاں بھی دے کے آنیاں نے تے تو مدینے بھی آنا ہے، میں سکون کی نیند ستا، مینوں پتا سی علی تو مرنا کوئی نہیں، تو سویرے اٹھنا بھی ہے، تو امانتاں بھی دینیاں نے تے محمد کے پیچھے مدینے بھی پہنچ جا۔ میرے آقا دے علم دے اعتراض کرنے والیا وہ کدی سوچتے صحیح، علی کہندے نے میری آقا دی زبان چو جے جملے نکل چکے سن، علی تو امانتہ بھی دے گا، تو مدینے بھی پہنچے گا، تو میں سکون نال ستا کہ میرے آقا دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں، جڑے نبی دے نظارے کولو رجدا ہی نہیں، سونا ایہو جہا جگ وچوں لبدا ہی کوئی۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے جانثار علی
میں ایسے ہی پوائنٹ کی ایک اور خطبہ دے سکنا. علی المرتضیٰ شیر خدا میرے آقا دا جانثار ہے جنہیں جناب آقا دی گل تے یقین کر کے آقا میں سکون دی نیند ستا تے دنیا نو پیغام دے دیتا. او کسے ہور دی گل ہوے تے علم دے اعتراض کر لیا کرے اجے, لیکن جدوں آقا دے علم دی گل آ جائے رب جڑا کائنات دا خالق ہو کے اپنی ذات بھی چھپا کے نہیں رکھی, اپنی ذات دا دیدار بھی جس نبی نو عطا کر دیتا, اور کیڑا علم ہے جب اپنے اپنے محبوب کو نہیں عطا کیتا. علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا کریم دا جانثار ہے. میرے آقا کریم نے فرمایا النظر الی وجہ علی عبادہ, علی دے چہرے نو دیکھنا عبادت, علی دے چہرے نو دیکھنا. یہ حدیث جناب ابو بکر صدیق نے جدو سنی نا, ابو بکر صدیق جدو بھی ہوندے نے مسیتے آقا کریم علیہ السلام تشریف فرما ہوندے سن, حضور دا چہرہ ویندے سن تے حضور دے چہرے تو بعد ابو بکر جی دا سب نال زیادہ ٹک ٹکی لا کے چہرہ ویندے سن, اس ذات دا نام علی المرتضیٰ شیر خدا ہے. یہ تو سیدھا عائشہ صدیقہ پوچھ ہی لیا, آخیا بابا جان تسا علی وال بڑا ویندے ہو, علی وال بڑا غور کرتے ہو. فرمایا بیٹی فحاشا پریشان نہ ہو, میں تاں ویکھنا جدوں دا زبان مصطفیٰ چو نکل چکے ہے علی دا چہرہ دیکھنا عبادت ہے. میں کوئی ایویں نہیں ویندا, میں تے اپنے رب دی عبادت کرنا ہونا. اور دوسری حدیث پاک اندر الذکر علی جی نے عبادت, علی دا ذکر کرنا بھی عبادت ہے, علی دا ذکر کرنا بھی عبادت ہے. علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فاتح خیبر نے کی نے, فاتح خیبر نے بہادری دیاں جنیاں مثالاں دیتیاں جا سکتیاں نے. خدا دی عزت دی قسم ہے اگر سب نال پہلے کوئی مقدم نظر آئے گا صحابہ دے وچوں خلفاء تو بعد تے علی المرتضیٰ شیر خدا نظر آؤں گے جتھے بہادری بھی آ کے ہاتھ جوڑ کے بہ جاندی ہے. علی میں تے بہادری نہ ہی ہاں, اصل مرکز تے منبع تے تو ہی ہے. فاتح خیبر علی المرتضیٰ شیر خدا میرے آقا کریم علیہ السلام نے جدو خیبر فتح کرنا ہے میرے آقا کریم نے حضرت ابوبکر صدیق کو جھنڈا دیتا, فرمایا جاؤ جا کے لڑو. ابوبکر صدیق گئے لیکن فتح نہ ہوئی, بڑی تکلیف دہ جنگ سی, بڑا مرحلہ وار جنگ سی لیکن فتح نہ ہوئی. میرے آقا نے عمر فاروق نو بھیجیا, فتح نہ ہوئی. میرے آقا کریم علیہ السلام انج کر کے میرے آقا مراقبہ کیتا, میرے آقا نظراں نیویاں کیتیاں. فرمایا لوگو کل اونوں یہ جھنڈا دیواں گا کہ جڑا رب نال پیار کرن والا ہے, جڑا رب دے نبی نال پیار کرن والا ہے تے رب دا نبی بھی اودے نال پیار کرن والا ہے. میں پہلا کہو سبحان اللہ. حضرات گرامی ذرا توجہ فرمانا. فاتح خیبر جناب علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ میرے آقا کریم دے جانثار نے, آپ خیمے دے وچ نے, آپ دی اکھاں دکھدیاں نے, اکھاں دے اشنبے چشم نے, اکھاں خراب ہویاں نے, سویر ہو گئی. صحابہ سارے چاہندے نے اللہ دے نبی نال پیار کرن والا, اللہ نال پیار کرن والا جدی گارنٹی مصطفیٰ دے رہے ہیں وہ ساڈے نال پیار کردا ہے, اساں او دے نال پیار کرنے ہاں, بلکہ کائنات دا رب بھی او دے نال پیار کردا ہے. او سویرے جھنڈا اونوں دینا ہے, علم اونوں دینا ہے. میرے آقا دے ہر جانثار دا اے کوئی جذبہ ایمانی ہے, مینوں جھنڈا مل جائے تاکہ مینوں گارنٹی ہو جائے اللہ دے نبی ساڈے نال پیار کردے نے. لیکن جدوں سویر ہوئی امیدوار بڑے زیادہ نے, لیکن میرے آقا کریم نے چار چفیرے نظر فرمائی. میرے آقا کریم نو علی شیر خدا نظر نہ آئے. میرے آقا فرماندے نے این ابی طالب, علی المرتضیٰ کتھے نے, ابو طالب دا بیٹا کتھے نے, علی المرتضیٰ کتھے نے. میرے آقا نے جدوں پوچھیا صحابہ عرض کیتی کملی والیا او علی المرتضیٰ دی اکھاں خراب نے, کملی والیا او تے تشریف نہیں رکھدے. میرے آقا فرمایا جاؤ جا کے علی نو لے کے آؤ. علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جا کے صحابہ پیغام دیتا, آقا علی آقا بلا رہے ہیں. علی المرتضیٰ تشریف لے کے آئے, اپنی اکھاں تے ہاتھ رکھے آئے, میرے آقا دے قدماں چ بیٹھ گئے. میرے آقا فرماندے نے علی اے تیریاں اکھاں نو کی ہویا ہے, کملی والیا میریاں اکھاں نو شوبے چشم میں اکھاں خراب ہیں. میرے آقا
آقا نے لعاب کڈیا اپنا لعاب دہن شریف میرے آقا نکال کے علی دیاں اکھاں نو لایا میرے آقا فرماندے نے اکھاں کھول علی اکھاں کھولیاں عرض کیتی کملی والیا مینوں لگدا ہے کدی میری اکھاں خراب ہی نہیں ہویا اگر میرے آقا لعاب دہن کی گل کی جائے جابر دی ہانڈی دے اندر میرے آقا دا لعاب پہ جائے 1500 صحابہ کھان انی جی ہانڈی نہیں مکدی اگر آقا دا لعاب دہن پہ جائے وہ کنواں جڑا سالاں سال تو ایک کڑوا پانی دیندا ہے میرے آقا دا لعاب دہن پہ جائے وہ کنواں میٹھا قیامت واسطے ہو جائے میرے آقا دی بارگاہ دے اندر حضرت قتادہ آ جان آکھن سونے نبی میری اکھ دا ڈیلا تلوار دی وجہ تو اکھ دا ڈیلا ضائع ہو گیا اپنے ہاتھ وچ اکھ دا ڈیلا رکھ دے قتادہ آقا کھولے آ جائے صحابہ دا نظریہ اللہ دی عزت دی قسم ہے اج جتنے بھی فرقے نے انہاں وچوں صحابہ دے نظریے تے اوہی قائم ہے جڑے یا رسول اللہ کہن والے کیونکہ قتادہ میرے آقا دا صحابی ہے انہوں کسی نے یہ نہیں سی دسیا اکھاں دین والی اللہ دی ذات ہے اکھاں جدوں نکل جان کوئی کائنات دا موالی جیسا نہیں اکھاں دا نور جو ضائع ہو جائے آندہ نور ضائع ہو چکے ہے لیکن ایک کوئی دربار ہے جنہوں دربار مصطفیٰ کیا جاندہ ہے جنہیں کائنات دے طبیب اعظم نے کائنات دے خلیفت اللہ العظم نے میرے آقا دا دربار ہے جتے نکلی ہوئی آنکھ ہاتھ دے وچ پئی ہے صحابی آقا دے کول آ گیا میرے آقا اے نہیں فرمایا او قتادہ میں تیرا آئی سپیشلسٹ جا جا کے اللہ کو مانگ او شرک دے فتوے لان والے لا صحابہ دے فتوے صحابہ نہیں سی پتا کہ مشکل کشا اللہ ہے حاجت روا اللہ ہے لیکن صحابی در مصطفیٰ تے آیا ہے آقا دی بارگاہ اکھ پیش گئی سونے نبی اے اکھ ٹھیک کر دیو میرے آقا کوئی نکال نہیں فرمایا آقا لعاب دہن کڈیا اکھ نو لایا اکھ نال پھڑ کے میرے آقا نے قتادہ دے مقام تے رکھ دیتی قتادہ نو میرے آقا فرماندے نے اپنی چمنی کھول اپنی اکھ کھول حضرت قتادہ کہندے نے میں جدوں اپنی اکھ کھولی خدا دی عزت دی قسم دوجی دا نور کٹ وے لیکن نبی دے لعاب دہن والی اکھ جڑی نور علا نور کیونکہ تو ہے نور تیرا سب گرانا نور کا تیری نسل کہ میں ہے بچہ نور کا تو ہے نور تیرا سب گرانا نور کا علی المرتضیٰ میرے آقا دے سامنے بیٹھے آقا لعاب دہن لایا علی دی اکھاں ٹھیک ہو گیا میرے آقا علم پھڑ کے میرے آقا جنڈا اٹھایا فرمایا علی چلے جاؤ اے خیبر تساں فتح کرنا ہے میرے آقا کریم نے علم دیتا علی المرتضیٰ گئے نے جدوں خیبر دے دروازے دے سامنے جا کے علی المرتضیٰ اعلان کیتا او خیبر والیو اگر چاندے جان بچ جائے اللہ دا شیر دروازے تے آ گیا ہے اپنے آپ نو پیش کر دیو ہتھیار سٹ دیو تانوں پتہ نہیں مینوں مصطفیٰ نے بشارت دے کے بھیجا ہے
علی دروازے دے کھلوتے نے، مرحب باہر آ گیا، وہ جناب بڑا رستم زمانہ، بڑا جناب اپنی طاقت، بڑا مان کرن والا، سامنے دروازے دے کھلوتا، علی المرتضیٰ نے ویکھیا، آکھیا علی تو ابو طالب دا بیٹا ہے؟ آکھیا ہاں، جا چلا جا، تیرے باپ نال میرے اچھے رسوم سن، تیرے باپ نال اچھے تعلقات سن، جا چلا جا۔ علی المرتضیٰ کہندے نے اگر جان بچانی ہو باپ دا ذکر نہ کر، اے شیر جو سامنے کھلوتا ہے میرے نال گفتگو کر، مینوں جان نہیں چاہیے، میں اسلام دا سپاہی ہاں، آقا دا جان سارا، آ میرے نال مقابلہ کر۔ مرحب کہندا ہے تو بچہ ہے، تو میری طاقت دا سامنا نہیں کر سکتا۔ علی المرتضیٰ نے جڑا اتھے جملہ بولیا ہے، اللہ دی عزت دی قسم ہے، تاریخ وچ لکھیا ہے، او ظالم دے سامنے جھک جانا اے ملا او دا کم ہے، جڑا بد مذہب ملا ہے، اور جابر دے سامنے ڈٹ جانا اے محمد دے شیر تے حسین دے خادم دا کم ہے۔ علی کیڑا جملہ بولیا؟ آکھیا سنتنی امی حیدر، میری اماں نے میرا نام حیدر رکھیا ہے، مرحب جاننا ہے، حیدر دا مانا ہے جڑا پلٹ پلٹ کے حملے کرے، جڑا بار بار حملے کرے۔ میری اماں نے نا میرا ایویں نہیں رکھ دیتا، اے نام میری اماں دا رکھیا ہے، مقابلہ تے کر کے ویکھ۔ مرحب سامنے آیا، علی المرتضیٰ تلوار چلائی، ایک وار کیتا، ایک حسین تو کٹدا ہویا سینے تک تلوار چلی گئی، فرمایا کسی ہور دا گدیا سے انہاں محمد دے در دے ٹکڑے کھا دے۔ مرحب قتل ہو گیا۔ وہ قلعے والوں نے پھر حکم دیتا، علی کہندے نے دروازہ کھول دیو، اگر جان بچانا چاہتے ہو وہ جناب کوئی دروازہ نہیں کھول رہے۔ علی المرتضیٰ نے اپنا جناب ہاتھ کڈیا، اپنے دروازے نو پا کے دروازے نو جھٹکا دے کے دروازہ او سٹ دیتا، فرمایا صحابہ اندر داخل ہو جاؤ۔ علی المرتضیٰ شیر خدا نے جو خیبر کا دروازہ پٹیا، خدا دی عزت دی قسم ہے، صحابہ کہندے نے اسا سوچ رہے سا علی دا قدم آنا ہے، لیکن علی تے عرشاں تک پہنچیا ہے۔ جدوں صحابہ کرام جنگ لڑی، صحابہ کو خیبر چوں باہر کڈیا، وہ جنگ فتح ہو گئی۔ صحابہ کرام علی المرتضیٰ دے کول آئے، آکھیا علی شیر خدا اے خیبر دا دروازہ کیویں پٹیا ہے؟ فرمایا تانوں پتہ نہیں شاہ مرداں شیر یزداں قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار۔ فرمایا میرا نبی نے آکھیا تو شاہ مرد ہے، تو شیر یزداں ہے، تو اللہ دی طاقت میں، اے علی تو اللہ دی تلوار ہے، جدو تیرے ہاتھ تلوار آ جائے ادا فتح کامیابی مقدر بن جاندی ہے۔ خدا دی عزت دی قسم ہے، صحابہ 40 صحابہ فخر الدین رازی لکھ دینے 40 صحابہ جڑا علی نے ایک ہاتھ نال خیبر دا دروازہ پٹیا سی، 40 صحابہ اکٹھے ہو گئے، دروازہ چکنا چاہتے ہیں، دروازہ سیر تے کرنا چاہتے ہیں، لیکن دروازہ ہلیا بھی نہیں، اور عرض کی تھی یا رسول اللہ علی نے ایک ہاتھ نہ پٹ دیتا ہے، اسا 40 جوان دروازہ ہلدا ہی نہیں۔ میرے آقا کریم نے آکھیا او میرے علی ورگا زمانے تے ہے کون؟ علی ورگا زمانے تے ہے کون؟ خدا دی عزت دی قسم ہے، علی المرتضیٰ 21 رمضان دا دن آ گیا، حضرت علی المرتضیٰ اج دا دن بھی جمعے دا، اور ایک تاریخ دہرائی جا رہی ہے، اج انیاں صدیاں تو بعد 21 رمضان شریف بھی آ گئی، دن بھی جمعے دا آ گیا۔ جدو فجر دا ویلا ہویا علی المرتضیٰ سویرے نکلے، آپ آوازاں دیندے جاندے نے الصلاۃ الصلاۃ
بعد لوگوں نماز واسطے اٹھ جاؤ، لوگوں نماز واسطے اٹھ جاؤ۔ علی آوازاں دیندیاں دیندیاں مسجد کے اندر تشریف لے گئے۔ این نماز دی حالت کے اندر علی قرات شروع کی تھی۔ عبد الرحمن ابن ملجم اور لعنتی خبیث انسان اور خارجیاں دے وچوں علی دا دشمن محراب وچ چھپ کے بیٹھا ہے۔ ایک روایت کے اندر آندا ہے مسجد دی سیڑھیاں تے چھپ کے بیٹھا ہے، باہر کے مسجد دا احاطہ ہے۔ علی المرتضی قرآن پڑھ رہے ہیں، وہ ابن ملجم نے تلوار کڈی علی المرتضی تے حملہ کیتا۔ علی المرتضی دے جسم مقدسہ جو خون نکل لگ پیا۔ دوسرے صحابی اگے جا کے نماز کمپلیٹ کی تھی، وہ خنزیر نکلن لگا، صحابہ روکن کی کوشش کی تھی، صحابہ بھی زخمی کر دیتے، باہر کے مسجد چو نکل گیا، نماز مکمل ہوئی، صحابہ جا کے انہوں پھڑ کے لے کے آندا میرے علی المرتضی دے آپ دے جسم مقدسہ دے وچوں خون نکلی جا رہا ہے، اور آپ فرما رہے ہیں فزت برب الکعبہ، فزت برب الکعبہ، رب کعبہ دی عزت دی قسم ہے علی کامیاب ہو گیا ہے، نبی نے مینوں شہادت دی بشارت دیتی سی اور علی اج شہید ہون لگا ہے۔ وہ جدوں قاتل سامنے لے کے کھڑا کیتا گیا، امام حسن دے حسین قتل کرنا چاہتے ہیں، لیکن علی المرتضی شیر خدا آپ نے فرمایا، آپ کی بارگاہ جے دودھ پیش کیتا گیا، علی المرتضی تھوڑا جا نوچ کیتا، زخمات دے ذریعے دودھ باہر نکل گیا۔ آقا میرا ہن آقا نال وصال دا وقت آ گیا ہے، آقا نال ملاقات دا وقت آ گیا ہے، اے میرے قاتل نو اینوں دودھ پلا دیتا جائے۔ اور جدو قاتل دے سامنے دودھ کیتا گیا، انہیں آکھیا میں نہیں پینا، میں نہیں پینا۔ 3 دفعہ علی المرتضی فرما دینے وہ پی لے تاکہ دنیا نو پیغام مل جائے، محمد دے گھر والے اگر سخاوت آ جان اپنے قاتلوں نو جڑا مشروب پلا دیندے نے۔ جدو 3 دفعہ کیا نہ پیتا، علی المرتضی فرمان لگے او بدبختا اج علی دے ہتھاں دے وچوں اگر اسے پی لیندا کل قیامت والے دن ادوں تک میں حوض کوثر دا جام نہیں سی پینا جدوں تک تینوں پہلے نہ پلا دیندا۔ اللہ اللہ نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ہے، اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے، اس میں حسنین ہے، فاطمہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ اسلام دا ایک عظیم سورج، اسلام دا ایک عظیم چمکدا ہویا یہ آفتاب دنیا تو رخصت ہو گیا، اور علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دنیا نو پیغام دے گئے میرے آقا دی زبان سچی ہے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا سی علی تو شہید کیتا جائے گا تو کسی اور جگہ تے نہیں، مسیح تے شہید کیتا جائے گا۔ تو شیخ ساتھی نے بڑے سادے جملہ کے اندر علی المرتضی دی ایک سارے صحابہ دے وچوں، صحابہ سارے شانہ والے اچھا صحابہ نو من والے ہیں، صحابہ میرے نبی دے در والے نے، اور علی المرتضی دے اہل بیت میں نبی دے گھر والے نے، اچھا سارے نو مننے ہیں۔ شیخ ساتھی نے 2 جملیاں دے اندر علی دی او صفت بیان کیتی ہے جڑی کسی اور دا خاصہ نہیں، فرمایا کسے لا میسر نشد ان سعادت با کعبہ ولادت با مسجد شہادت۔ علی آیا بھی رب دے گھر وچ کھانے کعبے وچ جمع ہے، تے علی المرتضی شہید بھی ہویا تے رب دے گھر وچ ہویا ہے۔ فرمایا اے سعادت کسی نبی دے صحابی نو حاصل نہیں ہوئی، آدم علیہ السلام تو لے کے قیامت تک ایک خاصہ علی دا ہے کہ کسیرا میسر نشد ای سعادت با کعبہ ولادت با مسجد شہادت۔ علی جمع ہے تے کھانے کعبے دے اندر علی دی شہادت ہوئی ہے تے مسجد دے اندر ہوئی ہے۔ علی دس دن ہے میں مسیت والا،
میں بھنگا پین والا نہیں، چرسا پین والا نہیں، شرابا پین والا نہیں، میں مسجد والا، میں جمعہ بھی کھانے کعبے دے وچ ہاں تے میری تے شہادت بھی رب دے گھر وچ ہوئی ہے۔ لہذا علی نو من والے اپنے تھوڑے جے اپنے آپ سے غور کرن کہ علی والے ہو نے جے رب دی بارگاہ سجدے کردے نے، جے رب دی بارگاہ تے جھکدے نے، نماز علی دی اثر دی قضا ہو جائے، اکھاں چوں اتھرو آ جان، آقا پوچھن کیوں پیا رونا ہے؟ آقا ایک تہاڈی محبت امتحان سی، ایک اللہ دا پیغام نماز سی، نماز بھی اثر دی نماز ہے۔ میرے آقا فرمایا علی پریشان نہ ہو، اگرچہ سینکڑوں دی تعداد دے اندر سورج نو لے کے جان والے فرشتے موجود نے، لیکن محمد دی دعا دی تاثیر ہے، وہ فرشتے سورج ہونے واپس لے کے آ جاؤ۔ سورج واپس پلٹایا میرے آقا نے، فرمایا علی نماز پڑھ۔ کنی دیر چلی نماز پڑھی ہے؟ اسا 3-4-5 منٹ حتی الامکان اتنا ہی ہے نا، اسا کلو واللہ تلاوت ہے قرآن پڑھنے ہی کوئی نا، اسا نے کلو واللہ سارے پاسے آئیں گے یا کلو واللہ یاد کرنی ہے۔ علی نے نماز پڑھی ہوگی تو کیویں پڑھی ہوئے گی؟ میرا تو ایمان ہے علی ادھے گھنٹے نماز پڑھی ہے تو سورج ادھا گھنٹہ علی کا انتظار کر رہے ہیں۔ علی 10 منٹ نماز پڑھی ہے بالفرض تے سورج 10 منٹ علی کا چہرہ پہ ویندا ہے، علی اج تیری وجہ تو کھلوتا وگرنہ مینوں کھلا کوئی نہیں سکتا۔ علی جلدی نماز پڑھ یا دیر نہ نماز پڑھ، میں بھی محمد دا غلام ہاں، میں بھی آقا دا غلام ہاں، آقا دے اشاریاں تے میں بھی چلن والا ہاں۔ علی اپنے عشق دے نال محبت دے نال جنی دیر نماز تے لائی ہے، سورج انتظار پیا کرتا ہے کہ بریلی دا بابا بولیا آخیا سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے ہو چاک، ارے اندھے نجدی دیکھ لے تو قدرت رسول اللہ کی، اور تجھ کو جنت سے کیا مطلب، اور ان کے دور ہو ہم رسول اللہ کے، جنت رسول اللہ کی۔ اللہ تعالیٰ اپنے محبوب کا صدقہ مولا کے نادی شہادت کا صدقہ اللہ تعالیٰ سارے حال دے رحم فرمائے، اللہ امت مصطفیٰ نو جذبہ جہاد عطا فرمائے۔ واخر دعوانا